موقع تے اپنے اللہ نو تے اپنے رسول نو یاد رکھتے ہیں. اسٹیج دی زینت پیر طریقت رہب شریعت سید غلام عباس غلامی شاہ صاحب آپ صدارت فرما رہے نے. یہ سید زادے نے اسی اندر نوکر غلام خادم انہاں کے میں عرض کیتی ہے کہ اے ماشاءاللہ تو لائے تے انہوں اس سائڈ تے بٹھاؤ، لیکن یہ سائڈ تے کرن لگے سر میں کہا نہیں انہوں اس سائڈ تے بٹھاؤ تاکہ انہوں بھی فیض ملتا رہے تو منہوں بھی ملتا رہے. میرا فیض تے نہ بند ہو گئے. ہوں تساں محبت نال پیار نال بہ کے چند کڑیاں گفتگو کرنی ہے تو تساں سننا ہے. جیڑا انہوں نے مجھے موضوع دیتا ہے عظمت والدین میں وہ رہ کے گفتگو کراں گا. اللہ تعالیٰ حق بیان کرنے دی توفیق عطا فرمائے. حضرات گرامی توجہ میری طرف رکھنی ہے. بندہ مومن اپنے مالک اپنے خالق نو سجدہ کرن واسطے بندہ وضو کردا ہے تے وضو کر کے جدوں بندہ پاک ہو جاندا ہے تے پھر پاک پروردگار عالم دے کے کھڑا ہوتا ہے. مصلی تے کھڑا ہو کے بندہ ایک صدا بلند کرتا ہے اللہ اکبر. کیڑی صدا بلند کرتا ہے؟ اچھی بولو اللہ. اور مالک دا نا تے اچھی لگو نہ آکھو اللہ اکبر. فیکٹری دا مالک ہوئے فیکٹری دے مالک نو او دا ورکر او دا کاریگر جدو آندا نا بہو جی تے فیکٹری دے مالک دے کلیجے اندر ٹھنڈ پہ جاندی ہے. او دا ایڈا کلیجہ چوڑا ہو جاندا ہے. انہوں بندہ پوچھدا ہے بہو جی بڑا پھلدے ہو بڑا سماندے پہ خیر ہے. وہ آکھے گا یار میرے فیکٹری دے ورکر نے میرے کاریگر نے منو آکھیا بہو جی. او فیکٹری دا مالک ہے او اتنا راضی ہو گیا ہے. تسی تے اللہ دے بندے ہو جدو تسی اس زمین تے بہ کے پاک ذکر دی محفل تے بہ کے کہنا ہے اللہ تے مالک کتنا راضی ہو گئے او خالق کتنا راضی ہو گئے. بندہ مومن مصلی تے کھڑا ہوندا ہے. مصلی تے کھڑا ہو کے صدا بلند کرتا ہے اللہ اکبر. ہاتھ بند ہے ثنا پڑھتا ہے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک. اودیاں حمداں اودیاں شاناں اودی پاکی دا تذکرہ کردا ہے. اللہ تعالیٰ اپنے بندے نو نماز دے اندر کدی اٹھاندا ہے کدی بٹھاندا ہے. کدی رکوع اندر کدی قیام اندر کدی سجود اندر. پھر اللہ کدی اٹھاندا ہے پھر بٹھاندا ہے رکوع اندر قیام اندر سجود اندر. ہر طور طریقے دے نال مالک اپنے بندے کولوں محنت مزدوری پیا کرواندا ہے. لیکن جدو اتحیات دی واری آندی ہے اللہ فرماندا ہے میرے بندے جی مولا حکم ہوئے فرمایا ایتھے اتحیات دے اندر ادب نال پیار نال سلیقے نال بہ جا. ہن تیریاں نظراں بھی تیری چولی وچ رہن. ہن اٹھنا بھی کوئی نہیں ہن جھکنا بھی کوئی نہیں ہن رکوع بھی کوئی نہیں ہن قیام بھی کوئی نہیں. مولا جدوں تیری حمد ثنا پیا پڑھدا سا کدی اٹھانا سا کدی بٹھانا سا کدی رکوع اندر کدی قیام اندر کدی سجود اندر. یا اللہ سمجھ نہیں آئی ایتھے بڑے ادب نال پیار نال بہن دا حکم پیا دینا ہے. اللہ فرماندا میرے بندے ایتھے تینوں ادب نال پیار نال تاں پیا بٹھانا کیونکہ ہن تو میرے محمد دے سلام نہیں پڑھنا. السلام علیکہ ایھا النبی. تو میرے رسول دی بارگاہ سلام پڑھنا ہے تے تاں تینوں ادب نال پیار نال پیا بٹھانا کہ ادب نال پیار نال بیٹھ جا تے پھر میرے محبوب دی بارگاہ درود و سلام دا نذرانہ پیش کر. بندہ مومن نماز پیا پڑھدا ہے. اللہ فرماندا ہے میرے بندے جی مولا حکم ہوئے فرمایا اتنی محنت مزدوری کیتی ہے کدی اٹھنا ہے کدی بہنا ہے کدی چکنا ہے کدی رکوع اندر کدی قیام اندر کدی سجود اندر. او میرے بندے تینوں بھی تے کچھ چاہیے نا. جی مولا چاہیے. فرمایا نماز دے اندر میں تیرے جو بھی دعا رکھی ہے منگ ربنا اغفر لی اللہ میری بخشش کر دے. جنہوں سمجھ آئیے نا وہ آکھے سبحان اللہ. اگلا شاہ جی بیٹھے نے میں انہاں دے قدماں تے ہاتھ رکھ کے کہہ رہا کہ میرے ماموں جان دے دو بیٹیاں دی اج شادی ہے. انہاں دی مہندی دی رات ہے اج تے اوتھے بھی محفل پاک سچی ہے. لیکن اس نوجوان نے آکھا کہ قاری صاحب میں تواڈے جمعے دا نمازی ہاں تے میرے کول ضرور آنا.
میں اس بچے کو ضرور آیا اتوں پڑھ کے میں کہ لاہور جانا 11 بجے کا ٹائم میرا اتنے سی لیکن اتنے پورا ہو گیا وہ اگلی محفل کوئی گل نہیں یہاں کے کھاتے ہی پا دیں تھی آخو ذرا سبحان اللہ وہ تو ہوں پی گئی ہے کیونکہ 11 بجے کا اتنے ٹائم سے انہوں نے اتنے لیٹ کر چڑیا تو ہوں وہ بھی محفل یہاں کے کھاتے ہی ہے تھی آخو سبحان اللہ اللہ فرمایا میرے بندے تینوں بھی تو کچھ چاہیے منگ ربنا اغفر لی اللہ میری بخشش کر دے اللہ فرماندا میرے بندے اپنی جوگی دعا منگی ہے جی مولا منگی ہے فرمایا جڑا مائی بابا گھر ہی نا او دے جوگی دعا بھی میں نماز دے وچ ہی رکھی ہے منگ والی والدیا اللہ میرے والدین دی بخشش کر دے وللمؤمنین یوم یقوم الحساب قیامت تک جنیاں روحاں زمین ارواح ول آندیاں رہن گیاں اللہ انہاں دی بھی بخشش کر دے یا اللہ جڑیاں روحاں سے زمین ارواح ول آئیاں ہی نہیں یوم یقوم الحساب یا اللہ جڑیاں روحاں زمین ارواح ول آئیاں ہی نہیں ماں دے رحم اندر آئیاں ہی نہیں یا اللہ تو آنا انہاں جوگی بھی دعا منگو اللہ فرماندا روحاں آئیاں نے یا نہیں آئیاں دعا کر جانا تیرا کام میں انہاں دے کھاتے پا دینا محمد دے خدا دا کام ہے تو دعا کر دعا کرنا تہاڈا کام ہے اسی قبرستان جانے ہیں جا کے دعاواں کرنے ہیں کچھ بندے ساڑھے تے اعتراضات کرتے ہیں دیکھو جی اے سنی مشرک اے بدعتی اے قبراں تے جاندے نے قبراں نو جا کے پوجتے ہیں دعاواں کرتے ہیں یہ کرتے ہیں وہ کرتے ہیں قبرستان جا کے دعا نہیں کرنی چاہیے بندہ تے مر گیا ہے منا مٹی تھلے ٹر گیا ہے انہوں دعا کتھوں لگدی ہے میں کہا مولوی جی دسو جنازہ مرن تو پہلا پڑھ دے یا بعد وچ پڑھ دے ہو جنازہ مرن تو پہلا پڑھ دے ہو یا بعد وچ پڑھ دے ہو آندا قاری صاحب ظاہر ہے بندہ مر جانا جنازہ تے اودی پڑھنا ہے میں کہا ٹھیک ہو گیا اے جنازہ مرن تو بعد ہی پڑھنا ہے میں کہا پکی گل ہے آندا جی پکی گل ہے جنازہ تے مرن تو بعد ہی پڑھنا ہے میں کہا جنازے اندر کی پڑھ دے ہو آندا مردے جو کی دعا تو سمجھ نہیں آئی آندا مردے جو کی دعا میں کہا تسی آندے ہو بندہ مر گیا مٹی تھلے ٹر گیا بندے نو دعا نہیں لگدی کہ تسی آندے ہو جنازے اندر مردے جو کی دعا پڑھنی آ میں کہا تہاڈی جنازے دی منگی ہوئی دعا کیڑے سوراخ اندر ٹر جاندی ہے جے تہاڈی جنازے دی پڑھی ہوئی دعا کسے سوراخ رستے مردے تک پہنچ جاندی ہے تے پھر سنیاں دی بھی کل دسویں تے 40 دی منگی ہوئی دعا جڑے سوراخ رکھ تہاڈی جاندی ہے ساڈی بھی اسے سوراخ رکھ ٹر جاندی ہے میرے تو تھوڑی آقا نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے اپنی زندگی دے اندر ایک حج کیتا ہے کنے کیتے ہیں بولو تسی اللہ تھانوں ہی کراوے کنے حج کیتے ہیں میرے تو تھوڑی آقا نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے اپنی زندگی دے اندر ایک حج کیتا ہے حضور نے فرمایا اے میرے صحابہ جی سیدی یا رسول اللہ حکم ہوئے حضور نے فرمایا میرے صحابہ اس سال حج کرنا ہے صحابہ حضور دی بارگاہ بیٹھی ہوئے نے جنابی عمر پاک بھی حضور دی بارگاہ بیٹھی ہوئے نے جنابی حضرت بلال حبشی بھی حضور دی بارگاہ بیٹھی ہوئے نے جنابی حضرت ابو بکر صدیق بھی حضور دی بارگاہ بیٹھی ہوئے نے حضور نے فرمایا اے صحابہ جی سیدی یا رسول اللہ فرماوے حضور نے فرمایا میرے صحابہ اس سال حج کرنا ہے صحابہ کو خبر پھیل دی پنڈاں دے پنڈاں تک چلی گئی ہے پنڈاں دے پنڈ جمع ہو کے جدیاں دی شکل دے اندر مدینہ پاک حضور دی بارگاہ جا گئے جدو حضور دی بارگاہ سارے غلام جمع ہو گئے حضور نے فرمایا اے غلاموں جی آقا فرمایا غلاموں کی طرح غلام عرض کی آقا حضور پتہ چلیا ہے اس سال تساں حج تے جانا ہے حضور اسی تہاڈی بارگاہ جا گیا اے سونیا اساں بھی تہاڈے نال جانا ہے اسی بھی تہاڈے نال حج تے جانا ہے حضور تسی حج پڑھاؤ گے حضور اسی تہاڈے مگر حج پڑھا گے حضور قیامت دیاڑا ہی ہوے گا نفسا نفسی
खुशी दा आलम होवेगा। हजूर रब दी कचहरी लगी होवेगी। हजूर कोई उठ के आखेगा ए मौला असा फलां मौलवी पिछे हज पड़ी है। कोई उठ के आखेगा मौला असा फलां इमाम पिछे हज पड़ी है। पर सोनिया जदों साडी वारी आएगी असी उठ के आखांगे ए मौला नाने ते फलां इमाम पिछे हज पड़िया है। मौला जरा साडे वल देखो असां नबियां दे सुल्तान पिछे हज पड़िया है। सारे सिहाबा हजूर की बारगाह च आ गए। हजूर ने फरमाया मेरे सिहाबा जी आका फरमाया तैयारी कर लो। सिहाबा सारे तैयार हो जाओ। मुसलमानों सारे गुलाम तैयार हो गए। हजूर भी तैयार हो गए। हजूर ने दस्तार मुबारक सजाई है। हजूर ने जुब्बा मुबारक सजा लिया। हजूर की जुब्बा निकाल के हजूर बाहर तशरीफ ले आए ने। सियाबा हजूर वाल वेखिया। सियाबा सोने वाल वेख आंदे ने सदके जाइए अज सोना किन्ना सोना पिया लगदा है। हजूर किन्ने सोने पे लगदे ने। हजूर की दुकान तशरीफ ले आए। हजूर ने फरमाया ए सिहाबा जी आका फरमाया सिहाबा जरा कितारा बना लो। सिहाबा कितारा बना लिया। मेरी सरकार रखी अगे मगर सिहाबा ने हजूर ने फरमाया मेरे सिहाबा काफला तोड़ देवो। मुसलमानों काफला तोड़ दिता गया है। कायनात अलियो हजूर अगे अगे पे जाते ने मगर सिहाबा पे जाते ने। सिहाबा जदों हजूर की टोर वेख सिहाबा हजूर वाल वेखी जान। सिहाबा हजूर वाल वेखी जान। सिहाबा हजूर की टोर वेख आते ने सदके जाइए अज सोना तुरदा पिया जाता है। सोना तुरदा भी किन्ना सोना पिया लगता है। हजूर टुरदे भी किन्ने सोने पे लगते हैं। कायनात अलियो हजूर जा रहे हैं मगर सिहाबा भी जा रहे हैं। चलदियां चलदियां एक ऐसा मुकाम आया मेरे नबी ने फरमाया ए सिहाबा जी आका फरमाया जरा इत्थे काफला रोक लो। मुसलमानों काफिला रोक दिता गया है। हजूर ने फरमाया मेरे सिहाबा तुहाडे नाल एक मशवरा करना है। सिहाबा अर्ज कीती आका हुक्म होवे। हजूर हुक्म होवे। सिहाबा फरमाया सिहाबा इत्थे सवारियां तो उतर जाओ। सिहाबा सवारियां तो उतर गए। मेरे आका फरमाया तुहाडे सारे ने एक मशवरा करना है। सिहाबा अर्ज कीती हजूर हुक्म होवे। हजूर ने फरमाया किला शाह। हजूर ने फरमाया मेरे सिहाबा इत्थों जी दो रस्ते पैंदे ने। यह रस्ता भी मक्का शरीफ जाता है ते यह भी रस्ता मक्के शरीफ जाता है। पर मैं चाहना वा जरा इधरों दी चलीए। जिन्हां दी तवज्जो हजूर वाल लेना वो आखो जरा सुभान अल्लाह। हजूर फरमाया मैं चाहना कि इधरों दी चलीए। गुलामां विच गुलाम खड़ा होकर अर्ज करदा है इजाजत हो सवाल करना। मेरे आका फरमाया गुलामा बयान कर। गुलाम आंदा सोना ए रस्ता तो बड़ी दूर पैंदा तो बड़ा बड़ा पैना। इधरों भी चल रहा इधरों जरा नजदीक है। हजूर दी अखियां विचों आंसू निकल उची आखो जरा सुभान अल्लाह। मेरे आका दी अखां विचों आंसू निकल आए। हजूर दी अखां विचों आंसुआं दी लड़ी लग गई है। जनाब अबू बकर सदीक हजूर दी बारगाह च अर्ज कर देने या रसूल अल्लाह सोनिया हजूर गुलाम ने तुहाडी बारगाह सवाल कीता है। हजूर तुहाडी अखां विचों आंसुआं दी लड़ी लग रही है। हजूर तुसीं रोन लग पई हो। हजूर रोन दी वजह की है? मेरे नबी ने फरमाया ए सिहाबा इस गुलाम ने
کے میرے آقا نالے روندے نے میرے آقا فرمایا اے صحابہ میں جاننا وا رستہ بڑی دور پیندا ہے ادھروں بھی بڑا والا پینا ہے اے صحابہ پر میں چلا وا ذرا ادھروں بھی چلیے غلام عرض کر دے میرے آقا حضور ادھروں جان دی وجہ کی ہے حضور ادھروں جان دی حکمت کی ہے میرے نبی نالے روندے نے میرے نبی فرمایا اے صحابہ اس رستے تے میری ماں دی قبر مبارک تے میں حج کرن چلا وا میں چلا وا حج کرن تو پہلا میں اپنی ماں دی قبر تے سلام کر جاواں نالے جاندیاں میں ماں دی قبر تے دعا کر جاواں سانو تے حضور دسیا ہے سانو تے آقا دسیا ہے سانو تے مدنی دسیا ہے قبرستان جایا کرو حضور نے فرمایا میرے صحابہ اس رستے تے میری ماں دی قبر مبارک ہے صحابہ کی آقا حضور اسی اندروں چلیں گے پاویں جتنا مرضی والا پیندا ہوئے حضور اسی اندروں بھی چلیں گے حضور نے فرمایا میرے صحابہ جی آقا فرمایا قافلہ توڑ دیو مسلمانوں قافلہ توڑ دیتا گیا میرے نبی دا ذکر دی محفل چ آون والیو سیدزادیاں دی زیارت کرن والیو ذرا میرے جملیاں ول دھیان کرنا قسم خدا دی میرے آقا جا رہے حضور سواری تے سوار نے کلہم سیابہ سواریاں تے سوار نے میرے آقا دی سواری پئی جاندی ہے مگر سیابہ جاندے نے ایک ایسا مقام آیا ہے میرے آقا نے اپنی سواری خالی کر دیتی ہے حضور پیدل چل کے جانا شروع ہو گئے کلہم سیابہ سواریاں اتر گئے جناب ابو بکر صدیق حضور کی بارگاہ جا گئے آقا حضور تھے پیدل چلن دی وجہ کی ہے حضور تھے پیدل کیوں پہ ٹردے ہو حضور کی آنکھوں میں آنسوں دی لڑی لگ گئی حضور پہ روندے نے حضور نے فرمایا اے میرے صحابہ اس زمین تے کہ میں سواری تے میں سفر کر رہا جس زمین بھی گود وچ میری اما آمینہ آرام پیاں کر دیاں نے اس زمین تے ٹکڑے میں کیویں سواری تے سفر کراں جس زمین دی گود وچ میری ماں آمینہ کر دیاں نے میں اس زمین تے ٹکڑے تے کیویں سفر کراں کائنات والیو کردے دل رکھن والیو میرے نبی دا کلمہ پڑھن والیو حضور جا رہے صحابہ بھی مگر جا رہے حضور زور قطار رون لگ پے حضور دی ریش مبارک سوانل بن گئی ہے حضور روئی جاندے نے جناب ابو بکر آندے نے آقا حضور بڑا بے روندے ہو حضور فرمایا میرے غلامو ذرا سامنے دیکھو میری ماں آمینہ دا مزار آ گیا ہے میری اماں جان دا مزار آ گیا ہے میرا غلامو میری ماں دی قبر مبارک آ گئی ہے چل دیا حضور اپنی امی جان دی قبر دے قریب گئے حضور نے جا کے ماں دی قبر دے پیڑ دے درمیان تے ہاتھ رکھیا حضور نے کچھ گلاں اپنی ماں نال کیتیاں نے حضور روندے نے حضور نے فرمایا اے میری مقدس ماں اج تیرا محمد آیا او محمد آیا جدے نال کافراں نے بڑے ظلم و ستم کیتے اے میری مقدس ماں اج تیرا یو محمد آیا جنوں کافراں نے دروازیاں چ دھکے مارے اے میری ماں اج تیرا یو محمد آیا
لائیو چل رہا ہے یار اور اسکرین صاف میرے آقا پہ حضور فرمایا میری ماں کاش آج تسی موجود ہوندی آج بندیاں تسی اللہ نے کلمہ شریف تین ایسے مقام نے جتنے میرے آقا پڑھا پہلا مقام حضور اپنی امت کی یاد وچ بنا دے دوسرا مقام حضور کدی روئے نے توجہ میرے آل رکھو دوسرا مقام حضور کدی روئے نے حضور ایک دن حضرت ام سلمہ آپ نے حدیث لکھا کہ حضور نے فرمایا ام سلمہ جی آقا حکم ہوئے فرمایا ام سلمہ میں اندر داخل ہونے لگا تے میرے تے وحی دا نزول ہونے لگا تے اندر آن دی کسے نو کوئی اجازت نہیں اندر کوئی نہ آوے اچھی آکھو سبحان اللہ حضور فرمایا ام سلمہ اندر کوئی ایک گل یاد رکھنی ہے اندر کوئی نہ آوے اندر کوئی نہ آوے حضرت ام سلمہ فرماتی ہے میں دروازے چ کھڑی پہرا پہ دینی ہے حضور اندر داخل ہو گئے حضور جدو اندر داخل ہوئے تو دروازہ ہو گیا بند دروازہ ہو گیا بند حضور اندر داخل حضرت ام سلمہ فرماتی ہے میں پہرا پہ دینی ہے دائیں جانب کبھی بائیں جانب کبھی دائیں جانب کبھی بائیں جانب حضور فرمایا ام سلمہ اندر کوئی تھکے ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھکے پھر اچھی آکھو ذرا سبحان اللہ ادھر والے بندے بھی بولو تے آکھو سبحان اللہ گوڑے تھلے کرو محفل دادا بھی دو سامنے ہو کے تو اللہ تعالیٰ تعالیٰ استقامت عطا فرمائے ایک باری اچھی ساری آکھو ذرا سبحان اللہ حضرت ام سلمہ فرما دیا نے حضور اندر داخل ہو گئے حضور نے فرمایا ام سلمہ اندر آن دی کسی نے کوئی اجازت نہیں حضرت ام سلمہ فرما دیا میں دروازے تک کھڑی پہرا پہ دے لیا کئی جانب جانیاں کبھی بائیں جانب جانیاں حضور نے فرمایا ام سلمہ اندر آن دی کسی نے کوئی اجازت نہیں حضرت ام سلمہ فرما دیا میں دروازے تک پہرا پہ دے لیا حضرت ام سلمہ فرما دیا چھوڑا دیا ویلا گزری ہے کوئی نہیں آیا مگر ایک شہزادہ آیا ہے جدا نام مولا حسین ایک شہزادہ آیا ہے جدا نام مولا حسین میں آقا حسین کا نام لینا ہے تو ہاتھوں بلند کر گئے مولا حسین کا نام لینا ہے حضرت ام سلمہ فرما دیا نے کوئی نہیں آیا مگر ایک شہزادہ آیا ہے جدا نام مولا جڑے بندے نے حضرت مولا حسین دے ذکر تے ناؤ کے ہاتھ وہ اپنے گرے بان اندر چاچی مارے کہ کیڑی غلطی میرے کو ہو گئی کہ پاکاں دا ذکر میری زبان تے نہیں آیا اے وہ اصلی ذکر چھڑ گیا ماشاءاللہ سید زادے تشریف فرمان ہے دیکھو گل کدھر بھی جاندی سی تے آ کدھر گئی ہے آوے کیوں نہ سید زادے جی کول بیٹھے ہن تسی ہاتھ بلند کر کے ذرا اگر مولا حسین قربانی نہ دیندے اج کوئی محفل کران والا نہ ہوندا اگر مولا حسین قربانی نہ دیندے اج نہ مسجد ہوندی نہ اذان ہوندی یہ جو کچھ ملیا ہے سید حسین اس ہستی دا نام ہی انج نہیں لیندا سینہ چوڑا کر کے ہاتھ چاہ کے لیندا حضرت ام سلمہ فرما دیا نے تھوڑا دیا ویلا گزری ہے کوئی نہیں آیا مگر ایک شہزادہ آیا ہے جدا نام مولا سید زادے نو پتہ چل جائے قسم خدا دی اگر کنڈی مارو گے کل قیامت کا دیاڑا ہوئے گا تواڈا پتہ چل جائے گا اسی تے آکھاں گے اے مولا ساڈے بندے امن کوئی نہیں اسی تے دنیا تے بس حسین دے نعرے مار دے حضرت ام سلمہ فرما دیا نے تھوڑا دیا ویلا گزری آئے کوئی نہیں آیا مگر ایک شہزادہ آیا ہے جدا نام مولا حسین حسین جنہوں میرے نبی نے گڑتی آپ دیتی ہے انہاں دا نام مولا ہاتھ بلند کر کے نہ لینا جنہوں میرے نبی نے گڑتی آپ دیتی ہے انہاں دا نام مولا حسین جدے کان
ہے انہاں دا نام مولا حسین کیڑی اذان پڑھی ہے جیڑی اج بھی داتا صاحب دی دربار والی مسجد اندر پڑھی جا رہی ہے کیڑی اذان پڑھی ہے جیڑی اج بھی حضرت بابا فرید دربار دے مسجد وچ پڑھی جا رہی ہے اللہ اکبر حسین جدے کان وچ میرے نبی نے اذان نہ پڑھی ہے انہاں دا نام مولا حسین جنوں نبی نے اپنی زلفاں بطور وعدہ پھڑائی ہیں انہاں دا نام مولا حسین جنوں نبی نے اپنے کندھیاں تے بٹھا کے مدینے دیاں گلیاں دی سیر کرائی ہے انہاں دا نام مولا حسین حضرت ام سلمہ فرما دیا نے شہزادہ حسین آگے حضرت ام سلمہ فرما دیا نے شہزادہ حسین آگے حضور نے فرمایا سلمہ ادھر آؤں دی کسی نے کوئی اجازت نہیں حضرت ام سلمہ فرما دیا نے شہزادہ حسین لگ جا رہے ہیں حضرت ام سلمہ فرما دیا نے توجہ میرے وال رکھنی ہے حضرت ام سلمہ فرما دیا نے میں دروازے دے پیرا پہ دینی ہاں کوئی نہیں آیا جدو شہزادہ حسین قریب آئے نے شہزادہ حسین چل دیا جدو دروازے دے قریب آئے نے حضرت ام سلمہ فرما دیا نے شہزادہ حسین نے دروازہ کھولے آئے سید حسین اندر داخل ہوئے نے جدو آقا حسین اندر داخل ہوئے نے حضرت ام سلمہ فرما دیا میں روکی آئی نہیں روک نہیں دیتا جے کوئی ہوتا حسین کوئی تے نہیں نا اے تے نبی دا اپنا اے نبی دا نواسا ہے حضرت ام سلمہ فرما دیا نے شہزادہ حسین آئے نے سیدھے اندر داخل ہو گئے حضرت ام سلمہ فرما دیا میں روکی ہی نہیں ہن جدوں شہزادہ حسین اندر داخل ہو گئے جبریل امین حاضر خدمت حضور نے وحی نزول ہو رہی ہے حضور نے اپنا سر مبارک سجدے رکھی ہے جدوں شہزادہ حسین اندر داخل ہوئے حضور نے پشت مبارک میں سوار ہو گئے حضور نے پشت مبارک میں جدوں شہزادہ حسین سوار ہوئے حضور نے چادر اڑی ہوئی ہے کالی کملی دی چادر اڑی ہے حضور نے آہستہ آہستہ انج کر کے چادر وچوں ہاتھ مار کڈیا ہے حضور نے شہزادہ حسین نو پھڑیا حضور نے آہستہ آہستہ حسین نو گود وچ لے لیا حضور نے جدوں حسین نو گود وچ لیا حضور نے حسین نو گود وچ لے گئے حضور حسین دے رخسار پہ چم دینے حضور حسین دی پیشانی پہ چم دینے جبریل حاضر خدمت جبریل آندا یا آقا جدے نال بڑا پیار پہ کر دیو اینے کربلا وچ شہید ہو گئے ایدی گردن کٹ جانی ہے جبریل نے جنوں انی گل سنائی ہے وحی رک گئی ہے چادر اتر گئی ہے حضور اٹھ گئے نے حضور نے حسین کو سلام ماری ہے حضور نے حسین کو گود وچ لے آئے حضور نے حسین کو سینے لگا لیا حضور حسین دی پیشانی چومن حضور حسین دی گردن چومن حضور رو رہے ہیں حضرت ام سلمہ فرما دیا دروازہ یا کھلی ہے حضور باہر آئے ہیں حضور نے حسین کو سینے دے نال لایا ہے حضرت ام سلمہ یا حضور روئی جان حضور حسین کو چومی جان حضرت ام سلمہ یا دیئے جدو آقا باہر آئے ہیں آقا حسین نال پیار پہ کر دے آقا حسین نالے چوم دے نالے رو دے حضرت ام
حضرت ابو بکر صدیق رضی اللہ حضور پر ہوندے رون دی وجہ کی ہے حضور حسین نال پیار کرتے ہیں اچھی آپ کو سبحان اللہ حضور فرمایا آج میں نے حسین کی شہادت میں حضرت دیتی ہے جبریل نے تک تام میں اپنا آنسو نکلے رہے تھے حضرت صدیقہ نے کہا تسی حسین نے اختیار کر دیا دو چیزاں اکثریت میں زیادہ پہ چل دے جنہوں نے سمجھ آئی ہے نا وہ آقا سبحان اللہ آقا حسین نے پیار کر دیا دو چیزاں اکثریت میں زیادہ پہ چل دے حضور دی وجہ کی ہے حسین نے پیار کر دیا دو چیزاں اکثریت میں زیادہ پہ سمجھ نہیں آئی حضور ایک پیشانی بار بار زیادہ پہ چم دے تو دوسرا گردن بار بار زیادہ پہ چم دے حضور دی وجہ کی ہے حضور دی حکمت کی ہے جو صحابہ اللہ سوال کیتا کہ حضور دی اکھیاں وچ چھما چھم آنسو پہ نکل جائے حضور روئی جا حضور نے حسین نے کر کے سینے میں لایا یارو کیسے کڑیاں ہو گیا کیسا منظر ہوے گا لاڈلا حسین سینے میں لگا ہوے گا تے حضور پیار کرتے ہو حضور نے فرمایا میرے صحابہ حسین دی گردن اس واسطے زیادہ پیا چومنا حسین دی پیشانی اس واسطے زیادہ پیا چومنا حضرت ابو بکر صدیق آندے نے آقا حسین نال پیار کر دیا حسین دی پیشانی بار بار زیادہ پہ چوم دیو حضور حسین دی گردن بار بار پہ چوم دیو حضور دی وجہ کی ہے میرے آقا فرمایا میرے صحابہ میں حسین دی گردن اس بات سے زیادہ پیا چومیا اے میرے صحابہ جدو میرے حسین دی گردن اتے خنجر چلے گا میرے حسین نو کتنا درد ہوے گا میرے حسین نو کتنی تکلیف ہوے گی میرا حسین کتنا غم زدہ ہوے گا میرا حسین کتنا پریشان ہوے گا میرے حسین نو کتنی تکلیف ہوے گی